سارا رانا صاحب پیک کر کے دے تا۔ لو جی، سامان سارا تہاڈا ہو گیا۔ بھلا پیسے دے تے بھائی تہانوں میں؟ پیسے نہیں تسیں دتے، جے پیسے دتے ہوندے تہانوں وی پتا ہونا سی تے مینوں وی پتا ہونا سی۔ یار، 2000 روپیہ میں تہانوں دے تا بھائیاں نوں، ذرا ویکھو، اپنیاں جیباں چیک کرو ذرا۔ میں ہن جیباں کداں چیک کراں ویریا، میں تاں اینی دور تیرے توں کھلوتا، میں تیری جیب چوں کداں پیسے کڈھ لئے؟ او یار، ویکھ مذاق نہ کر، میرا دل تھوڑا ہوندا یار، تیری مہربانی یار۔ دل تھوڑا نہیں پتر، ایہنے پیسے دتے مینوں۔ پیسے تسیں دتے نہیں، تسیں شاپر اوتھے رکھ دیو۔ بھاجی، یقین کرو، میں 2000 روپیہ گھروں لے کے آیا یار۔ ہن توں گھروں لے کے آیا، مینوں اپنے گھردیاں دے منہ تے کرا دے۔ میں اوہناں کول پہلے پچھاں وی 2000 تہاڈے کول لے کے گیا کہ نہیں لے کے گیا۔ پیسے توں دتے ای نہیں، جے توں دتے ہوندے مینوں پتا ہونا سی۔ او یار، تیرے نال اگے وی میرا اک واری رولا بنیا سی یار، توں ہر واری انج ای کردا یار۔ ویرے، توں پیسے نہیں لے کے آؤندا، تیرا جنی واری مرضی آئیں گا، تیرا رولا ای بننا۔ ہن کی کرنا کی ہن یار؟ پیسے دینے آ، چیز لینی آ۔ آ پھڑ اپنی 2000 روپے دی شے کڈھ لے۔ اوتھے رکھ رانا، پھڑ ایہدے کولوں۔ ایہنوں بڑا سوہنا، ایہدا گٹ پھڑ کے پتر ایہنوں آہ سڑکوں پار چھڈ کے آ، ایہنے فیر مڑ کے آ جانا۔ اینی گھر دے وچ سامان دی لوڑ ہووے تے پیسے جیب چ رکھی دے ہوندے۔ او سامان، پیسے تیرے نوں لے کے آیا ایتھے یار، توں ہر واری انج ای کردا یار۔ میرا توں ہر واری مینوں CCTV تے مینوں دیکھنا پیندا، میرے 2 گھنٹے دی مینوں فلم دکھا دیندا توں ہر واری۔ میں دیکھدا تے توں پیسے نہیں دتے ہوندے۔ لگا تیرے کول؟ میرے کول لگا ویرے، میرے کول ہن میرا اندازہ ای اینا ہو گیا۔ لے، اندازہ توں مینوں دتے ای نہیں۔ اندازہ ای اینا ہو گیا یار۔ جا پتر ایہدا گٹ پھڑ، گٹ پھڑ۔ ایہنوں چھڈ کے آ کسے ہور دکان تے، جیہڑی بغیر پیسیاں توں چیزاں دیندی اے۔ بیوقوف جیہا۔ ایہنوں پتر جدوں وی آوے نا بندہ، ایہہ اوتھے ای روکنا وا، اگے نہیں آؤن دینا ایہنوں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایدھر ہو جاؤ، ایدھر دیکھیو، ایدھر آ ذرا۔ ایدھر ہو جاؤ، ایدھر بھانڈیاں والا کم وا، کھان پین والے سودے ہوندے آ، اودھر چلو۔ اودھر دیکھو، ایدھر سارے پاسے دھیان مارو، جدھر مرضی مارو۔ پتر، کپ کُپ جنے وی پئے نیں نا، اوہدا تے کوئی شے رکھ دے۔ لوٹے لوٹے اودھر پئے، صابن دانی آ اودھر۔ پہلے آئے کسٹمر نوں پچھی دا کی چاہیدا اے۔ آیا کسٹمر، 7.5 سال بعد کوئی بندہ اندر وڑیا دکان دے؟ ساڈے تاں منٹ منٹ بعد بندے آئی جاندے۔ کوئی بندہ آیا ہووے، تہانوں بولن دی تمیز دس دیوے۔ اوہ تاں بندہ آوے تے اوہدے نال تمیز نال گل کراں گے۔ تسیں وی اپنے آپ نوں بندہ کہی جان ڈئے او۔ اپنی زبان نوں لگام دے کے کھلو۔ اپنے کلر نوں کنٹرول چ رکھو۔ ایہہ کلر ای اے جیہڑا تہانوں ذلیل کراؤن ڈیا۔ اودھر دیکھو، صابن دانیاں اودھر پئیاں، نہاؤن والے پھٹے اودھر۔ میں تینوں مردے نہلاؤن والا نظر آ رہیا؟ مردے نہوا سکدے تسیں؟ ایہہ نین نقشی مردے نہواؤن والے آ۔ ہاں، توں تے EFU چ ایریا منیجر آ۔ اوہ کوئی بندہ عجیب ہوندا جیہڑا EFU چ منیجر ہوندا؟ اودھر پئے نیں نہاؤن والے پھٹے، نہاؤن والے سارے برتن اودھر پئے۔ پتا نہیں کتھوں کتے والی میاؤں میاؤں سکھ لئی اے۔ ایہہ کس علاقے چوں آئے جتھے کتے میاؤں میاؤں کردے آ؟ میں نہیں دسنا، لوک فیر تویت دھاگا کراؤندے آ۔ میں اپنے علاقے دا کیوں دساں؟ میاؤں میاؤں تے دھاگا تویت ہونا ای نہیں۔ ذات دا دکاندار۔ ہتھ ایداں ای پچھے بنھ کے سارے بھانڈے دیکھ کے تے اودھر آ جا۔ اصل چ میں آیا، میری دوست آ، میں اوہنوں گفٹ دینا چاہ رہیا۔ جدھر نوں مرضی پھر لا، کی لینا کی آ؟ ہتھ پچھے رکھ، ہتھ پچھے رکھ۔ ایہہ کھان پین والا سودا، ایہہ بھانڈے نیں، برتن نیں، لوکاں نے ایہناں چ کھانا پینا ہوندا، ایہنوں ہتھ نہیں لاؤنا۔ ایداں دیکھ، ایداں جداں مرضی دیکھ، ایداں لاگے لے جا، منہ لے جا لاگے، ہتھ نہیں لے جانا اگے۔ ایہنوں اوتھے رکھ، ایدھر رکھ۔ دیکھ، جیہڑی شے وی دیکھنی دیکھ۔ دیکھ تاں کی، دیکھ کیویں رونق لگی پئی بھانڈیاں دی۔ ایہنوں ہتھ نہیں لاؤنا، ہتھ نہیں لاؤنا۔ پتر، ایتھوں ہتھ گھڑی پھڑ کے لیا چائنا دی۔ میں ڈسٹرکٹ جیل چوں سودا لین نہیں آیا، میں دکان تے آیا۔ کھان پین دے سودے والے نیں جیہڑے برتن، اوہناں نوں ہتھ نہیں لاؤنا۔ باقی جداں مرضی پھر تر۔ آہ ہینگر پئے، ایہناں نوں دیکھ چک چک کے۔ آہ پانی والیاں بوتلاں، ایہناں نوں نہیں چھیڑنا۔ اودھر کپ پئے، اوہناں نوں وی نہیں چھیڑنا۔ میری دوست آ، میں اوہنوں گفٹ دینا چاہ رہیا، اوہدی سالگرہ۔ اچھا، تے اوہدیاں تسیں، ایہہ گفٹ دین نالوں بہتر آ کہ اوہدے تسیں اکھاں دا علاج کراؤ، تاکہ اوہنوں صحیح نظر آوے، اوہ اپنی زندگی دا فیصلہ صحیح کر سکے۔ آہ اوہنے کی کیتا؟ ساڈیاں رچ فیملیاں چ نا تحفہ تحائف جیہڑے آ، اوہ روٹین میٹر آ ساڈا۔ اچھا، جیہڑی تہاڈی رچ فیملی آ، ایہہ ہن تے بہت گھٹی آ، ہے نا؟ ہن تے کتے کتے ای آ، نہیں تے پہلے گلی دے وچ ہر بندہ اک ادھا لئی پھردا ہوندا سی۔ چیک کر۔ صرف اور صرف اپنی اوقات چ رہنا سکھ جاؤ۔ جی، جی۔ تہانوں دکانداری دے شیڈول دی سمجھ آ جائے گی۔ چلو جی، سب توں پہلے تے ایدھرلے پاسے آؤ، ایتھوں پڑھو تے پڑھ کے تے الحمدللہ کر کے تے ایہہ شیشہ لگا، ایدھر نوں نہیں جانا، اوتھے اگے پھرو۔ گفٹ اپنے کول کیہڑے کیہڑے آ؟ ہاں؟ سب توں پہلے جے تہاڈی معشوق اے نا، ہاں، ایہہ ہیگا۔ ایہہ کی اے؟ ایہہ گلہ، ایہہ چ پائی دے پیسے۔ ایہہ تے تسیں لکھا کے نا کسے شے دا چندہ، ایہہ گلی چوں وی اکٹھا کر سکدے او۔ ایہہ کی اے؟ ایہہ نمکدانی اے۔ نمک تسیں رہن دیو، کیونکہ تہاڈے اپنے اندر ای کالا نون بہت آ۔ اپنا سامان توں ویچنا چاہ رہیا یا صرف انج ای ٹوں ٹوں کرنا اے؟ ویچنا میں ہے وا، لیکن میں ویچ کے اپنی زبان نوں اپنے کہنے چ رکھ۔ جدوں تسیں کسٹمر نال محبت کرو گے، اوہ اک دی بجائے دو چیزاں لے کے جائے گا۔ ایہہ اوہ بعضے کسٹمر ہوندے، جے تاں تسیں معشوق واسطے لے جانا تے جھاواں لے کے جاؤ۔ او جا جھاویاں جی۔ ایہدی تہانوں وی لوڑ آ، تہاڈی معشوق نوں وی لوڑ آ۔ ایہہ لے جاؤ۔ ایہہ کنگھے والے وال نہیں ہے، ایہہ ہتھ گلا کر کے پھیرو ایہناں تے، اوہدے نال وہنے آ، ایہدے وچ تاں آؤنے ای نہیں۔ تہاڈا سروس سٹیشن لگدا۔ سروس سٹیشن دی مینٹلی اپروچ ایہہ ہوندی اے، ایتھے گلی ٹاکی مار دیو، ایتھے ہتھ مار دیو۔ مہران گڈی جدوں چکڑ چوں لنگھ کے آوے نا، اوہنوں تھلوں دیکھو تے بالکل ایداں ای لگدی اے وی جیویں چلاؤ اگے۔ تہاڈے ول مہران گڈیاں چلدیاں۔ ایہہ نالا پاؤنی آ، ایہہ لے لو، اج کل ایہدا کم بہت آ۔ ہاں، ہن چوسو ایہنوں۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ دیکھو لوٹے، ایہناں نوں بالکل پیر نہ مار دیو۔ ایدھر ہو جاؤ، ایدھر ہو جاؤ، ایدھر ہو جاؤ۔ میرے واسطے توں ای لوٹا۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا، ایہناں نوں چھیڑیں نہ۔ ایڈے سوہنے سجائے آ۔ ایہہ دم کیتے آ؟ ایہہ ساڈے لوٹے نیں پائے۔ ایہہ بندہ کو بندہ دیکھ کے اسیں اوہدے اگے سٹی دے لوٹے۔ ایہہ بچیاں دا سامان اے، ایہدی تہانوں ہجے بڑی میرے خیال دے وچ 80 سال بعد لوڑ پینی اے۔ آہ دیکھو کھلونے۔ ایہہ کرین کنے دی اے؟ ایہہ کرین تہاڈے کول لے لاں گے، 3000 روپے دی اے۔ ایہہ کرین 3000 دی اے؟ 3000 روپے دی اے۔ ایہدے کول کم تے دیکھو کنے لینے آ تسیں۔ سیوریج دا کم کر لینا سارے اپنے محلے دا۔ ایہنے سارے بڑی سوہنی مٹی ایہہ کڈھ۔ مرونڈے والے نوں تول کے وی دئیے تے 20 روپیاں توں اتے نہیں، توں منگ رہیا کنے آ؟ مرونڈے والا نویں لے کے تینوں مرونڈا دؤگا؟ کس علاقے چوں آیا توں؟ تیرا میں پہلے علاقے دے اگے کندھ کرا کے آواں۔ خیر، ایہہ کنے دی اے؟ کیہڑی؟ ایہہ جیہڑی اے نیلی۔ نیلے رنگ دی؟ ایہنوں ہتھ نہ ایدھر کر، ہتھ نہ اورے کر، دھیان نال کریں، اوہ ڈرائیور نے تیرے ہتھ تے چڑھا دینی گڈی، اوہنوں۔ 1200 روپے دی۔ ایداں ای دیکھ لے لفافے دے وچ ای، کڈھن دی کوشش نہ کریں۔ میں پیسے دے کے لے کے جانی اے، میں تینوں بھلا ہو کہہ کے نہیں لے کے جانی۔ اوداں میں تینوں دینی وی نہیں، یا تاں ایتھے رڑھدا آ، فیر تینوں دینی اوداں۔ ایہدے ٹائر وڈے نہیں سہی۔ گھر چڑھائی تے آ، ایڈے وڈے ٹائر کی کرنے آ؟ نارمل جیہے ٹائر سہی آ۔ ایہہ کنے دی اے؟ 1300 دی۔ ایہہ 1300 دی؟ آہ 1300 دی۔ اصل چ میں اپنا تعارف نہیں کرانا چاہ رہیا۔ پیسے اوہ لینے آ جیہدے وچ تہاڈا دکان دا کرایہ، تہاڈے بچیاں دا رزق وی چلدا رہوے۔ پیسے مینوں دے کے نا اپنا تعارف فیر کراؤنا، اس توں پہلے مینوں جو مرضی دسی جا۔ میں پیسیاں دا لے کے آندی چیزاں تے میں پیسیاں دیاں ای دینیاں۔ ایہہ فون کنے دا؟ ایہہ موبائل اے۔ کنے دا موبائل اے؟ ایہہ تہاڈے کول 400 روپے دا۔ ایہہ تے مس کالاں آؤندیاں؟ ایہہ تے مس کالاں نہیں، اس بندے نوں کہنا پیندا کہ میرے گھر آ کے دس کے جا، نال فون ہتھ چ پھڑ لوے۔ ایہہ کنے دا تیر کمان؟ ہن کلی کلی شے پچھیں گا؟ ہجے تاں اوہ پیا وا، توں تاں مینوں ایتھے ای رات کڈھ دینی۔ تیر کمان کنے دا؟ جیہڑی میں گل پچھنا، صرف مینوں اوہ دسنی اے۔ کنے دا؟ 1200 دا۔ ایہدے نال چڑی مردی اے، کاں مردا، طوطا مردا، بلی مردی اے، کیہڑی چیز مردی اے؟ ایہدے نال جیہڑی شے مردی اے نا، اوہ تسیں کھا نہیں سکدے۔ ایہدے نال کوئی شے نہیں مردی، ایہہ پلاسٹک دیاں وا۔ ایہہ تے جیہنوں وجے سگوں اوہدا ہاسا نکلدا۔ اگوں اوہ ایں پھڑ لیندی اے اوہنوں۔ ایہہ دستانے پھڑو، ایہہ دستانے نیں، ایہہ تہاڈے اینے کم آؤنے نیں نا۔ ایہدے نال آنڈا جیہڑا ایں کریدا، آنڈا نہیں ہوندا آنڈا، ہیں؟ ایہہ کی اے؟ دہی ہے نہیں تہاڈے محلے؟ میں جو پچھ رہیا نا، مینوں سارا پتا میرے گھر کی کی اے۔ کچھ وی نہیں ہے۔ جے ہوندا تے چپ کر کے توں گھر ہونا سی اپنے۔ تینوں کیہڑی لوڑ سی ہن بھانڈے لین دی؟ ایہہ کنے دا؟ ایہہ فرائی چیزاں جیہڑیاں نیں۔ میں پچھ رہیا کنے دا؟ ایہہ تہانوں چھوٹا نئیں؟ ایہہ 200 روپے دا۔ ایداں گل کر، کھلو۔ ایہدے نال کیہڑی کیہڑی چیز فرائی ہو جاندی اے؟ ایہدے نال ونڈی دی شے وی فرائی ہو جاندی آ، اپنی لیا کے بھاویں فرائی کر لو۔ میلے دی دال وی ایہدے وچ پے جاندی تھلے لفافہ لا کے۔ ایہہ تہانوں ہور کی چاہیدا؟ شکلوں ای ماتڑ فیملی دا لگ رہیا سی۔ ہاں جی، ہاں جی۔ آنڈا پھینٹن والا۔ ساری تلاشی لے لے، ساری تلاشی لے۔ ہر شے چک چک کے۔ منڈیا، او ایہنوں صافی لیا کے دے دے، چکنی تاں ہوندی اے شے، مڑ کے صافی مار کے رکھ دیا کرے۔ پیزا تاں تہاڈے محلے چلیا ای نئیں، پیزے تے کٹر ایں چار پنج پیس بناؤنے ہون، ایہدے نال بندے آ۔ سوں جا اوتھے منجی پئی اندر۔ ہاں، چلو، بھانڈا تھلے رکھ لو، ایداں دا کوئی شے نکلنی نئیں، پتا ای نئیں لگنا۔ ہاں، تھوڑیاں پنیاں نوں وی لا یار دو۔ میں جیہڑا معشوق آ نا میرا، ہاں جی، ہاں جی۔ اوہ ہیگا اچھی فیملی the. فیر ہن میرے کول ریٹ لواؤن آیا اوہ؟ مینوں کی فائدہ اوہدا؟ میں چاہ رہیا میں جیہڑا گفٹ دیاں نا، ہاں، ہاں۔ اوہ میرا معشوق کہوے، نہیں بھئی، زین بہت کھلے دل دا۔ تسی چپ کر کے میرے اتے کور چڑھا کے نا مینوں دے دیو، راضی ہو جانا اوہنے۔ دند نہ کڈھ، دند نہ کڈھ، دند نہ کڈھ۔ ایہہ دند کڈھن والے نئیں، ایہہ لکون والے آ۔ کیونکہ ایڈے کالے منہ چ چٹے دند باہر آؤندے نا، میں اتراؤ نکلدا وا۔ اچھے اچھے جیہڑے گفٹ نیں تہاڈی پوری دکان چ، اوہ دکھاؤ۔ اچھا، اچھا، اچھے اچھے گفٹ جیہڑے۔ ہاں جی۔ تے آ جاؤ فیر جے اچھے اچھے لینے، اگر تے تسی دینے اپنے معشوق نوں۔ معشوق نوں دینے آ۔ تے اوہ معشوق جیہڑی آ، ایہہ چپ کر کے معشوق نوں ہاتھی دے دیو۔ ایہہ معشوق نوں ہاتھی دیو، اوہدے گھر رکھن نوں جگہ نئیں ہونی۔ ہر بندہ لنگھدا وڑدا تہانوں گال کڈھو گا، کیونکہ اک منجے دی پوری جگہ ملنی ایہنے۔ ایڈا وڈا جانور کدی کسے نے کسے نوں نئیں دتا۔ اور چٹے رنگ دا وا، تہاڈے گھر چ پیا وی سوہنا لگنا۔ میں کہہ رہیا کہ میرے معشوق دے گھر چیزاں لگیاں نا، ہاں، ہاں۔ اوہ میرا معشوق کہوے، نہیں، زین نے وی دل کھول کے مینوں اپنا گفٹ دتے آ۔ تسی ایداں کرو، تے کاؤنٹر تے نا اپنی معشوق the number لکھا جاؤ، تے میں اوہنوں فون کر کے پچھاں گا کیہڑی کیہڑی شے اوہنوں چنگی لگدی آ، اسی اوہنوں پہنچا دیاں گے، تسی پیسے پہنچا دینا سانوں۔ تیری اینی اوقات ہے؟ کیوں؟ تیری اینی اوقات ہے؟ دوستیاں نبھانیاں صرف ساڈیاں فیملیاں چ آ۔ ایہہ تہاڈی فیملی چ تسی اکلے ای او؟ کیونکہ ایہہ فیملی بہتے بندے دی نئیں ہوندی ایداں دی۔ اچھا گفٹ ہوئے گا نا، ہاں۔ اوہ میری معشوق دے رشتے داراں چ میری آنر ہوئے گی۔ اوہناں نوں پتا لگ جائے گا کہ ساڈی بچی نے اگر کوئی پسند کیتا، اچھی فیملی the کیتا۔ تن کریماں نئیں جیہڑیاں رلا کے دئی دیاں ہوندیاں، اوہناں دے بارے کی خیال آ تہاڈا؟ ایہہ 12 گڈیاں، 12 دیاں 12 جیہڑیاں، ایہہ دے دیو 12 دیاں 12 گڈیاں۔ واہ۔ ایداں نہ کرو۔ ایہہ کی اے؟ ایہہ ہیگی اے جیل۔ ایہہ جیل اے۔ سمجھدے او جیل نوں؟ ایہدا جیل دا ایہہ فائدہ وا، ایہدے نال منہ تے تسی زخم بنا کے تسی منگ وی سکدے او۔ ایہہ گٹھ تے بنا لو زخم، منہ تے بنا لو، سوہنا لگو گا زخم بنیا ہویا۔ فیملی توں کسے غریب دا لگدا، مزاج تیرا ساڈی اچی فیملی the. اچی نئیں، ایہہ لچی فیملی اے تہاڈی۔ تہانوں کسے نے غلط دسیا۔ تہاڈے پڑھن چ فرق پے گیا، سچی فیملی اے۔ اچھا، اچھا، گلچی فیملی آ۔ ایہہ وی رگڑائی، ایہدے نال 10 کو منٹ تہاڈے منہ تے لگے ہون نا، ایہدے اگے ریگمال ٹیپ لگا ہوندا اے، 10 منٹ تہاڈے لگ جان نا ایہدے تے، بلے بلے بلے۔ اپنے تے چیک کرو، آہ چیکنگ والا منہ آ، آہ نئیں اے۔ مینوں اس طرح سکن دا مسئلہ بندا۔ اپنی اپنی جلد دا پتا ہوندا۔ ایہہ تاں بننا ای بننا سکن دا مسئلہ تاں تہانوں۔ آہ ماڑی جیہی دھپ نکلنی، تہانوں سکن دا مسئلہ بننا ای، ایہنوں اگ پینی آ ایہہ سکن نوں۔ گفٹ تہاڈے کول ہے کچھ نئیں۔ ہاں، مینوں لگدا تہاڈی معشوق ای کچھ نئیں۔ میری معشوق نوں نہ کچھ کہہ بیٹھیں۔ امی اے تیری؟ معشوق نوں نہ کچھ کہہ بیٹھیں۔ اچھا۔ ایتھے ہیٹھلی مٹی اتے آ جانی اے۔ ایہہ معشوق دیاں دعاواں ای لگیاں تینوں۔ میرا معشوق آ تعلیم یافتہ، مست نئیں اوہ۔ اور زبردست وی نئیں اوہ۔ میرے کوئی سمجھ نہیں آ رہیا کوئی گفٹ۔ میرے تے اپنے سمجھ ہی نہیں آؤن ڈیا وی توں ایس برتناں والی دکان چ وڑ کداں گیا۔ ایہہ پھل نیں پلاسٹک دے، ایہی وارے کھانے آ۔ اصل دے تاں توں بالکل ہی۔ اچھا، سدھا کر کے مینوں تسیں معشوق نوں دین لگے؟ نہیں بھائی۔ اچھا۔ چلو، وچ کوئی شے رکھ دیواں؟ آ جا، آ جا، بھانڈے توں بچ کے، بھانڈے توں بچ کے آ جا۔ ایہہ کس طرح؟ ہیں؟ ایہہ اس طرح ہی اے۔ ایہہ گلدستے نیں، ایہہ گفٹ دے دے اپنی معشوق نوں۔ ہیں؟ ایہہ بوٹیاں دا ایہہ فائدہ وے، ایہناں چ نہ پانی پاؤنا پینا، نہ کھاد پاؤنی پینی، صرف صافی مارنی پینی اے۔ تہاڈے ورگے جیہڑے غریب لوک آ نا، ایہہ اس طرح دے دو اپنے دین گفٹ گفٹ۔ اچھا۔ اسیں ہیگے سہندی پارٹی، اسیں کہہ رہے کوئی اچھا گفٹ ہووے۔ اوہ سہنا ہی پینا وا بھائی، نہیں تے دنیا نے تاں تہانوں پاگل کر دینا۔ تہانوں ہر شے سہنی پینی اے، کیونکہ نین نقشی اوہ آ، ایہہ کلر ہی اوہ آ، ایہہ ہر شے سہنی پینی آ۔ موسم دیاں تبدیلیاں سہنیاں پینیاں۔ ماڑی موٹی نھیری دے وچ تے ایداں دے منہ دا کی پتہ لگنا؟ ایہہ سہنا پینا سارا کجھ۔ تسیں دنیا تے آ گئے او ایہہ کلر لے کے، ایہہ کلر لے کے ایتھے رہ جانا اور ایتھے جی جانا، ایہہ ہی بڑی وڈی گل اے۔ تیرا تے ماڈل فیملی نال تعلق آ، پیو دادا تیرا ماڈلنگ کردا۔ ماڈلنگ کردا۔ روڈاں تے منگدا۔ ایہہ کوئی عیب نہیں ہے۔ منگن واسطے کئیاں نوں اپنا فیس بناؤنا پیندا، کئیاں دا قدرتی بنیا ہوندی ہر شے۔ ہیں؟ جیہڑا تسیں منگ لینا، اوہ ساڈے منگن چ بڑا فرق اے۔ جنی توں ٹر ٹر لائی اے نا، اونا تیرے کول سامان نہیں ہیگا۔ اوہ تیرے کول چیزاں نہیں ہیگیاں، سارا پلاسٹک۔ چھی چھی۔ اوہو۔ روندا دکانداری بناؤن نوں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ پلاسٹک جیہڑا وا نا، تسیں اوہ لوک او ایہہ تہانوں جیہڑے اپنے ماں باپ دے سر تے بوجھ آ، ماں باپ دے متھے دا کلنک آ، اوہ تسیں لوک او۔ تسیں لوک نہیں او۔ ماں پیو دے پیسے خراب کرن والے تسیں لوک او۔ پلاسٹک دے برتن اسیں ایس کر کے ایتھے رکھے آ کہ پلاسٹک دے سب توں پہلے تہاڈی قوم نوں ایس گل دا فائدہ ہویا۔ پلاسٹک دا سستا بھانڈا ہوندا، اگلا بڑا سوہنا تہانوں کوئی شے پا کے دینی ہووے، اوہ چ پا کے مڑ کے تسیں اوہنوں اگ چ سٹ دیو۔ ایس کر کے بھانڈا وی ختم ہو جاوے۔ ایہنوں پا لو جیب چ، پا لو، پا لو، پا لو، پا لو، پا لو۔ نہیں، نہیں، میں دیکھ رہیا۔ ایہہ ایداں دیکھ رہیا، ایہہ اپنے لک نوں دکھاؤن ڈیا۔ ایہنوں کڈھ کے رکھ جیب چوں۔ جیب چ کی پایا؟ ہیں؟ اوہ چور اچکے ہوندے آ، جیباں چ پاؤن والے۔ اچھا، اچھا۔ اسیں چور نہیں آں۔ تسیں کلے اچکے او، اوہ وی کتے چکڑ چوں لنگھے ہوئے۔ اس توں وڈا نہیں ہیگا؟ ایہہ ٹرے آ۔ تہاڈے ذہن چ وی چاہ پین والے بھانڈے آ؟ نہیں، ایہہ ٹرے سگرٹاں۔ آف، بند، بجھا۔ اس توں وڈا نہیں ہیگا؟ کنا کو وڈا ہووے؟ اٹ لے لو دو، اوہ وچوں ڈونگھی کر لو۔ اصل چ میرے پاپا ہیگے آ شاعر۔ اچھا۔ اوہ سموکنگ بہت کردے آ، کم سے کم جیہدے وچ 40 توں 50 سگرٹ وچ ٹوٹے آ جان، اوہ ایش ٹرے چاہیدا۔ ایہہ شعر فیر کوئی صاف نہیں لکھدے، کیونکہ رزلٹ صاف شعراں والا نہیں ہے۔ شاعر ضرور نیں، لیکن کوئی ایسے شاعر نہیں ہے، کوئی دلوں نہیں شعر کہندے، شعر کوئی گندے ہی بناؤندے آ۔ نہیں تے اولاد دا منہ شعراں توں پتہ لگ جانا۔ رکھ دو، رکھ دو۔ چلو۔ بھانڈے توں بچ کے، بھانڈے ایدھر آ، بھانڈیاں توں ایدھر ہو جا۔ کلاک اپنے کول صرف آہی آ۔ ایہہ اوہ کلاک آ جیہدے تے تہاڈا جیہڑا ماڑا ٹائم آ نا، ایہہ اوہ وی دسوگا۔ ساڈے کول اوہ وی کلاک ہے۔ تہاڈے تے آیا ہی رہنا وا، کیونکہ ایتھے تہانوں پتہ لگ جایا کروگا۔ ایہہ کلاک کنے دا؟ آہ جیہڑا؟ ہاں جی۔ ایہہ 800 روپے دا۔ ایہنوں منہ نوں فیر۔ اوہ نال دا کلاک کنے دا؟ ہاں؟ اوہ نال دا جیہڑا، اوہ وی 800 دا۔ تہاڈے کول اچھے کلاک ہے نہیں جیہدے تے بلی بنی ہووے؟ اصل چ نا میرے دادا جی جیہڑے آ، ہاں، بلیاں کھاندے۔ اوہناں نے اپنے روم دے وچ اوہ کلاک لایا بلی والا۔ اچھا، بلی والا۔ میں کہہ رہیا میں اپنی دوست نوں وی اوہ بلی والا کلاک دیاں، کیونکہ میرے دادا جی دی وی یاد تازہ رہوے تے دوست دی وی۔ تسیں اگر اپنے معشوق نوں دینا تے اوہنوں کتے والا دیو۔ جانور اکو نہیں سارے پاسے چلائی دا ہوندا۔ ہن اگر دادا جی بلی پسند کردے آ، اگوں تہاڈی معشوق آ، اوہ کنفرم کتا پسند کردی ہونی آ، کیونکہ اگر اوہدا مائنڈ کوئی بلیاں والا ہوندا تے اوہدی چوائس توں پتہ لگ جانا سی۔ کوئی تیرے کول چیزاں اچھیاں ہے نہیں۔ منہ نوں آہ فیرما جیہڑا کیتا نا، منٹ کو بعد ایں کری، ایہناں نوں کھلار کے دیکھ۔ اک واری فوکس ہون دے کسے پاسے، تاکہ تینوں پتہ لگے توں لین کی آیا۔ اپنا تیرا ذاتی منہ کھچے پیڑے ورگا۔ ایہہ تے چلو فیر کیوٹ ہے۔ ایہہ کھچے پیڑے ورگا؟ ہاں جی۔ اور آہ پھسے ریڑھے ورگا، تہانوں پتہ اس گل دا؟ ایہدا مطلب بہت ماڑے علاقے چ رہنا جتھے دیاں سڑکاں وی ٹٹیاں۔ اور گندے علاقے دے ویہڑے ورگا۔ خیر، میں تے کدی وزٹ نہیں کیتا۔ کرنا وی نہیں تسیں وزٹ۔ بسترا کر دیواں تیرا تے 10 منٹ اکھ لا لا۔ میں کہہ رہیا کوئی چیزاں وی تہاڈے کول اچھیاں نہیں ہیگیاں، ایویں وقت تسیں میرا ضائع کیتا۔ جیہڑیاں تسیں کہندے او نا اچھیاں چیزاں نہیں، اج تسیں وچ پھرے ترے او، مینوں نہیں اج اچھیاں لگیاں۔ تسیں کنے پیسے لیندے او؟ السلام علیکم۔ آہ چھالا نکلیا؟ اچھا، ناغا وا۔ جی۔ منیزہ؟ ہاں، میں وہ شاپنگ کر رہا تھا آپ کے لیے۔ دکان تو بہت بڑی، شاپ تو بہت بڑی تھی۔ لیکن وہ آپ کے مزاج کے مطابق میں نے ایہہ ہوئی جانا۔ آپ کے مزاج کے مطابق کوئی ایسی چیز نہیں ہے۔ ایہہ مرن تک ہونا ایداں ای تینوں۔ لے تو لیتا، میں کسی اور شاپ میں جا رہا ہوں۔ کی مطلب؟ میری تصویر کیہنے بھیجی اے؟ او وڑ گئے او بھین تے، اوہنوں کی ضرورت سی؟ نہیں، نہیں، میں کالا نہیں۔ نہیں جان، میں کالا نہیں۔ اودھر باہر پھر کے نا، اوتھے آہ کھلی جگہ وا، جدھر نوں مرضی جائی جا۔ جان، میرا کلر کالا نہیں ہیگا، بلیکنیس نہیں۔ ایہہ موسم دی وجہ نال تھوڑا جیہا مسئلہ بنیا۔ برادری نے کالا کیتا۔ اوہ مزدور اے، ایہہ ساڈا نوکر آ۔ اوہ پاپا دے نال اوتھے فیکٹری ہوندا، اوہ بول رہیا۔ ساڈی فیکٹری نہیں، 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 ساڈی جانور روڈ تے فیکٹری اے۔ جانور روڈ تے؟ میں نہیں، منیزہ، میں کالا نہیں۔ اللہ دی قسم، میں کالا نہیں ہیگا۔ آہ بھانڈا تھلے رکھ لو، اتھروں نہ تھلے سٹیو۔ ایہہ مڑ کے ساڈے کول ایتھے صاف نہیں ہونا، دکانداری اے، نحسی پا جاؤ گے۔ ایہہ کسے نے جھوٹ بولیا، میں اپنی پکچر تہانوں واٹس ایپ کردا۔ نہیں۔ آہ تھلے رکھیں، آہ تھلے رکھیں۔ آہ لے جاؤ، تہاڈے وارے آ جانا، ایہہ چ اتھروں وی پے جانے آ، جدوں مرضی خوبصورت ہو جاؤ۔ لو، جچ گئے او تسی۔ صرف تیری بے غیرتی دی وجہ نال میرا معشوق وی گیا۔ آہ رکھ لا تھلے، آہ رکھ لا، رکھ لا، چنگا کریں گا، رکھ لا۔ بڑے منہ تیرے گاہک دا ایسے دا۔ اوئے آہ میری اے، ایہہ چ نہ پائیں، میں تینوں دساں، ایہہ چ نہ پائیں۔ پراں ہو جا ایتھوں۔